اک مزدور سی، اوہ روز نا دیہاڑی کرن جاندا سی۔ اوہ ہر روز دیہاڑی کردا سی تے ویہندا سی، اک نا درخت دے اُتے چڑی بیٹھی ہوندی سی ڈیلی۔ اوہنوں اک دن دیہاڑی نہ لبھی، اوہنے سوچیا بئی میں نا ایہہ چڑی پھڑ لینا تے ایہنوں ویچنا واں تے ویچ کے تے اپنے بچیاں دا کوئی کھان پین the, کوئی روزگار دی کوئی چیز دا لے جاندا، کھان پین دے روزمرہ اشیاء دیاں جو وی سن۔ اوہنے گھر گیا، گھروں جا کے جال پھڑیا، جال لیان کے تے اوہ سٹیا تے چڑی آئی، چڑی اُتے بہہ گئی، چڑی پھس گئی، اوہنے چڑی پھڑ لئی۔ ہن اوہنے سوچیا بئی ایہنوں میں ویچن جانا۔ چڑی نوں پتا لگ گیا بئی ایہنے مینوں ویچنا۔ اوہنے چڑی نے آکھیا، گل سن میری، میرے چ اینا گوشت کوئی نہیں کہ جیہڑا توں مینوں حلال کر کے تے کھا کے تے ڈنگ ٹپا لیں گا۔ اینے میرے پیسے وی نہیں بننے کہ جیہڑا توں ویچ کے تے اپنا ڈیلی دا سامان لے لیں گا کھان پین دا۔ تے اوہنے آکھیا، فیر؟ اوہنے آکھیا، توں مینوں چھڈ دے، تینوں میں تن گلاں دساں دی جیہڑا زندگی چ تیرے کم آؤن گے تے تیری زندگی بن جائے دی ایہناں گلاں توں۔ اوہنے آکھیا، دس فیر، تینوں میں چھڈ دیاں۔ تے چڑی نے آکھیا، ایویں نہیں، پہلوں توں مینوں چھڈ، فیر میں دساں دی۔ اک میں دساں دی تیری بانہہ تے بہہ کے، دوسری میں دساں دی دیوار تے بہہ کے تے تیسری کسے درخت تے بہہ کے میں دساں دی گل۔ اوہ گل ایہہ بئی اوہنے اوہدے تے یقین کر لیا چڑی تے، اوہنے چڑی چھڈ دتی۔ چڑی پنجرے چوں نکلی باہر تے چڑی اوہدی بانہہ تے بیٹھی آن کے۔ تے اوہنے آکھیا، پہلی گل میری ایہہ ذہن چ رکھ لے بئی جو وی وقت گزر جاوے نا، اوہنوں پچھتانا نہیں۔ چڑی نے ماری اڈاری تے کسے دیوار تے بہہ گئی جا کے۔ اوہنے آکھیا، بندے نے پچھیا شکاری نے بئی ہاں، ہن دوسری گل دس۔ اوہنے کہیا، دوسری ایہہ وے بئی ہر کسے دی گل سن لئی دی اے، لیکن یقین نہیں کری دا۔ ہر بندہ سچا نہیں ہوندا۔ سچے وی دنیا تے ہوندے نیں، لیکن جھوٹے وی بڑے ہوندے نیں۔ اوہنے آکھیا، اچھا۔ اوہنے شکاری نے آکھیا بئی تیسری گل دس۔ اوہنے آکھیا، تیسری گل ہن میں تینوں دساں دی کسے درخت تے بہہ کے، کوئی درخت نہیں مینوں نظر آ رہیا۔ اوہنے کہیا، نہیں، توں مینوں ایتھے ہی دس دے۔ اوہ چڑی نے کہہ دتا بئی میرے ڈھڈ چ نا اک ہیرا وے۔ ہن اوہ بندہ اوتھے ہی سر پھڑ کے تے بہہ گیا۔ چڑی نے ماری اڈاری تے اک درخت تے جا کے بہہ گئی۔ اوہنے آکھیا، ایہہ ہی گلاں تینوں میں دسیاں سن بئی ہر کسے دی گل تے یقین نہیں کردا۔ میں اک نکی جیہی نادان چیز آں، میرے ڈھڈ چ سوچ ہاں توں ہیرا ہو سکدا؟ تینوں میں ہن اجے آکھیا بئی گئے وقت نوں نہیں پچھتانا، تے نہ میرے ڈھڈ چ کوئی شے سی، صرف تینوں سمجھایا، لیکن تسی انسان جے، اوہنے کہیا، سمجھ نہیں سکدے۔ گل ایہہ ہی اے بئی جو وقت گزر جے نا، اوہتے پچھتایا نہ کرو، ہمیشہ جو گزر جاندا اوہ اچھا وقت ہوندا۔